گولیاں مار کے تے ست موریاں کر دیاں گا۔ ہیں، گولیاں چھ تے موریاں ست؟ اک ادھی تیرے اپنے وی تے ہوئے گی نا۔ ہیں؟ میں ٹھیکہ تے نہیں لیا وی پورے گھر چ میں ہی موریاں کرنیاں نیں۔ او میں بدمعاش ہاں بھائی، موریاں کرن والا نہیں۔ مرن لئی تیار ہو جا، سکولاں دے بچے تینوں لبھدے پھردے نیں۔ کی ہویا جی؟ او بے غیرتا، اوہناں دے پاپڑ جوڑ کے پجامہ بنا لیا یار۔ مرن لئی تیار ہو جا، میں تیری سپاری لئی۔ تے میں تیری چنگم لینی اے۔ میرا لالی پاپ وی توں ہی لیا سی نا۔ اوہدے بدلے چ میں تینوں کریم رول وی تے دتا سی نا۔ اوئے، اسیں بدمعاش ضرور آں، بے غیرت نہیں۔ اوئے، پیسٹری تے کریم رول لکھ دتا سی۔ جے صحیح پچھیں تے کریم رول نہیں، لڈو سی۔ اوئے، اپنی املی چ انگلاں نہ مروا بھئی اوئے۔ اوئے، میں تیری اچار دی پھاڑیاں چ سوئیاں کھبواں گا۔ او کیہڑی کچن دی لڑائی شروع کرتی چولا؟ تیرے گٹے توڑاں، تینوں میں دساں بھئی، میں آپ مالشی آدمی، مدنگ چنگی صاف بنا کے بندہ مل کے 150 روپیہ کمائی دا اے۔ چپ کر۔ توں مینوں قاتل بنا کے تے سد لیا۔ او چپ، مالشی دی گل نہیں کرنی، 5 لکھ روپیہ ملنا، توں قاتل ایں، ذرا جذبہ وکھا۔ قاتل تے میں ہے تے سب نوں پتہ، تینوں وی۔ بکواس نہ کر تے مالشیاں دی کوئی گل نہیں کرنی۔ لیکن مینوں مروانا، قتل تے نہیں نا سچل کرنا۔ قتل بندہ ہے ہی اوہو جیہا، فوت ہو جانا اوہنے 2 مہینے بعد۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تھکاوٹ تھکوٹ لاہنی ہے تے او میں لاہ سکنا۔ ایہہ تینوں کہیا مالشیاں دی گل نہیں کرنی، قاتل بن جا۔ ٹھیک ہے۔ کھول لے، بلاواں اس بندے نوں؟ بلا۔ تیار ہو جا، بس دہشت پھیلا۔ چاچا جی۔ آپ پریشان نہ ہوں، میں ججوں کی بحالی کے بارے میں سوچ رہا ہوں۔ آپے سوچن، ایہناں نے سوچنا۔ ایہہ کون ہے؟ یہ کون ہے بھیا؟ قاتل۔ بھا، تیرا بھگانے والا پھٹا کتھے؟ بھا قاتل۔ نہیں بھائی جی، ساڈا پھٹا نہیں، صف ہوندی اے، صف۔ او بھائی، جو پھٹا نہیں، میں پھٹیاں لگدا۔ قاتل، بڑا وڈا قاتل۔ قاتل آ کھلوتا سامنے تیرے۔ مینوں قاتل لگدا نہیں یار۔ تے قاتلاں چ کی گیم لگی ہوندی؟ انج دے ہی ہوندے نیں قاتل، تینوں لگدا نہیں۔ دساں فیر تینوں، تے قاتل کھلوتا۔ ایتھے لمیاں پا کے تیرے پٹاں دیاں کھلیاں توڑیاں نا، تینوں پتہ لگے گا ایتھے قاتل کھلوتا۔ میں تاں ڈیڑھ ڈیڑھ گھنٹہ پنی نہیں چھڈدا، پنی نہیں۔ اوتھے لما پیا بندہ تنگ آ جاندا ای۔ گلاں ودھ ودھ کرنا۔ اینا تیل نہیں لگنا تینوں اینا۔ قاتلاں نال متھے لاؤن ڈیا۔ جگنو، ایہہ قاتل چبرجیوں پھڑ کے لیایا؟ چبرجیوں پھڑیا ہووے، بھاویں میں ٹیشن تے بہندا ہوواں، تینوں کی؟ او بہندا نہیں۔ تیریاں اکھاں نوں میں انج انج کیتا نا، انج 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 انج، تینوں تارے نظر آ جانے۔ اوئے، ادھر آ، میری گل سن۔ اینوں سمجھا، ایہنے میرے کول پٹھے ملا دینے۔ آ پھڑ، تینوں میں قاتل بنایا، توں کی بننا ایں؟ پھڑ۔ او قاتل۔ قاتل ہی ہے توں۔ ہاں جی۔ قاتل ہی ہے۔ او بندہ مارنا نوں سکون نہیں دواؤنا۔ سکون کاہدا؟ قاتل تینوں سکون دین والا لگدا؟ بندہ ماری دا بندہ۔ ذرا گل کر تے او نہ کریں۔ اچھا۔ اچھا وی جوانا، کی ناں کی تیرا؟ ناں جی میرا ارشد مالشی۔ ارشد، ارشد۔ کلر۔ اسلم دا ویاہ آ، اوتھے توں گیا سی کہ نہیں؟ نہیں، میں نہیں گیا۔ جانا اوتھے ولیمے تے، ٹھیک آ؟ گھبراؤنا نہیں توں۔ بالکل۔ میری گل سن یار، میری گل سن کہ قتل توں کردا کیویں؟ کرنا کی جی، بندے نوں لما پائی دا سامنے تے ایہہ بندوق دے نال نا انج۔ ایہہ گولیاں کڈھ کے تے دشمن دے انج تالو چ رکھ کے انج انج کردے۔ اوتھے ہی مرن والا سکون نال لیٹ جاندا ای۔ اچھا بھائی، تسی قتل کرن دے پیسے کنے لیندے جے؟ جے تے پورا بندہ ملنا ہووے فیر 60۔ ملنا کی؟ کی ملنا؟ کی بکواس کری جانا؟ نہیں، نہیں، پورا بندہ مارنا ہووے، یعنی قتل کرنا ہووے۔ کنے پیسے؟ اوہدا لینا 60 روپے، میرا ریٹ اے، اونج اگلا خوش ہو کے 80 وی دے جاندا، 100 وی دے جاندے نیں۔ توں سی این جی قاتل؟ نہیں، نہیں، جیہنے بندہ مروانا ہووے، اوہ خوش ہو کے دے جاندا اگوں پیسے۔ اچھا، اچھا، میری گل سن سوہنیا۔ ہاں جی۔ یار، مینوں دس کہ اگر لتاں تڑواؤنیاں ہون تے کنے پیسے، اس طرح دس۔ اچھا، تھوڑا تھوڑا بندہ مروانا اے۔ تے ایہہ تے میرے پسندیدہ قتل اے جی۔ جی۔ ایہہ گٹے توڑن دا لینا 12,000 روپیہ۔ اچھا۔ ٹھیک اے، تے ایہہ جیہڑا ایہہ چپڑیاں ہوندیاں گوڈے دیاں، ایہہ ذرا ہوندی اے سخت جناب، ایہدا لینا میں 18,000 روپیہ۔ تے ایہہ چولا کڈھن تے محنت ہوندی اے، ایتھے پیر رکھ کے تے لت کھچنی پیندی اے انج کر کے، فیر نکلدا تے 34,000 روپیہ جی۔ ریٹ تے تیرا باٹا والا ہی اے۔ انڈر ورلڈ چ پھری دا فیر۔ پر میں تینوں 300 روپیہ دینا سوہنیا۔ لینا ای تے دس، نہیں تے نکلو۔ لگدا پہلاں وی قتل کراؤندا رہیا توں، ہیں؟ گل سن۔ یار، 300 روپے لینا کہ مرداں والی گل کرنا، 34,000 میرا ناں، 300 تیرا۔ روپیہ 350 ہوئے گا، ٹھیک اے؟ ہاں، پیسے میرے نہیں گھٹنے، بندے بھاویں چار اگے پا دین۔ یار، میری گل سن سوہنیا، اک گل سن۔ ہن میں تینوں قتل کرن دا طریقہ دسنا، ٹھیک اے؟ قاتل تے توں ایں، ہاں۔ لیکن قتل ہون والا میرا چاچا ای، ٹھیک اے؟ چاچا میرے دے سرہانے دے خنجر وی پیا ہوندا تے توں گھبراؤنا نہیں۔ نہیں۔ شاباش، انج قتل ضرور کرنا، کیونکہ قتل لازمی کرنا سی۔ قتل توں بغیر ساڈی زندگی نہیں۔ تے توں بہادری دا مظاہرہ کرنا اے تے جدوں قتل کرنا اے، خون نہیں نکلنا چاہیدا۔ اگر خون نکلیا تے ساڈے تے پرچہ ہو جائے گا۔ جے پرچہ ہو گیا تے فیر اسی پھڑے جاواں گے، سانوں سزائے موت ہو جائے گی۔ تے اگر سزائے موت ہو گئی تے ساڈی زندگی تباہ ہو جائے گی۔ چل جا، میں آپے کر لاں گا۔ چل جا، دفع ہو جا توں۔ او جناب، تہانوں طریقے دسن دی لوڑ نہیں، صرف تسی بندے تے انگل رکھو، شام نوں اوہدی لاش چک کے لے جانا تسی۔ اچھا، ایہہ دس، قتل کلا کریں گا کہ نال تیرے کوئی بندہ اے؟ نہیں، تہانوں پتہ انڈر ورلڈ چ پھرن والے بندے نال ایہو جیہے بندے کم چ بندہ نہیں رکھی دا۔ لیکن اک اپنا سیکرٹری اے، پرسنل سیکرٹری، اوہنوں نال رکھیا اے۔ ضروری کم ہوندے نیں۔ آ جا وی شہزادیا لنگھیا۔ آ جی، آ جا۔ ایہہ تیرے منہ دی تعریف نہیں سننی اے۔ تے ایہہ بندہ کیویں ماردی اے؟ ایہہ بندہ نہیں ماردی۔ ہاں؟ ایہہ بندے دا مچ ماردی۔ باقی جیہڑا بچدا اوہ فیر میں مارنا۔ اسی رل کے ماری دا نا بندہ۔ ہاں جی، کون جی، ساری میٹنگ ہو گئی۔ اچھا، میری گل سن کڑیے، قتل توں کیویں کردی اے؟ جدوں میں قتل کرنی اے نا، آواز وی نہیں آن دیندی۔ آواز آؤنی وی نہیں چاہیدی۔ کیوں؟ کیونکہ نال دیاں نوں پتہ نہ لگے کہ قتل ہو رہیا۔ میں کہیا، تہانوں لاش وی نہیں لبھے گی بعد چوں۔ بس ٹھیک اے۔ تے یار، میری گل سنو، سنو۔ کہ تہاڈے کول موبائل ہونا بہت ضروری اے۔ میں تہانوں اک اک موبائل لے کے دینا۔ کہ موبائل ہے تہاڈے کول؟ میرے کول نہیں ہیگا۔ تینوں وی لے کے دینا تے تینوں وی فون لے کے دینا۔ 1.5 مہینہ ہو گیا، اجے تک اک فون نہیں آیا، تسی موبائل دی گل کر رہے ہو؟ 1.5 مہینے توں تینوں ٹیلی فون نہیں آیا؟ نہیں۔ تے ہن آؤنا وی نہیں۔ کیوں؟ اوہ پنڈی دا بندہ سی، الیکشن ہار گیا۔ ہن تے سوہنے ساڈے ہی آؤنے آ تینوں فون۔ الیکشن دا بندہ سی، پنڈی ہار گیا۔ ہاں۔ ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ ایہہ میرے نال قتل کردی اے، کیسی دلیر عورت ای، ویکھ توں۔ یار، میری گل سن۔ ہاں جی۔ ایڈی سوہنی توں کڑی اے۔ ہاں جی۔ تے قتل کیوں کردی اے؟ ٹھیک، قتل میں کروانا، لیکن زیب نہیں دیندا تینوں قتل کرنا، عورت ذات اے توں۔ دیکھو، میں کی کراں؟ جے میں قتل نہیں کراں گی تے ایڈے عیشو آرام میرے ماں پیو جیہڑے میرے سر تے کردے نیں، اوہ کیویں کرن گے؟ میری ماں تے مینوں توں پہلے قرضہ پھڑدی اے بندیاں کولوں۔ قرضہ تیرے سر تے؟ ہاں۔ توں سانوں چنگی لگی اے۔ دس کنا قرضہ اے، میں لاہواں گا قرضہ۔ سچی؟ کنا قرضہ اے؟ 20 لکھ روپے اے۔ چل کری جا قتل، اسی تینوں کی کہنا؟ 20 لکھ روپے تینوں کتھوں دینا ای ہن میں؟ چل توں نہ دے، میں آپے کسے بابا جی توں لے لاں گی۔ اے بابا جی، اوہ نال ہی بابا جی اٹھن لگے۔ بابا جی، اپنے پیسے تے اپنی گڈی اپنے بچیاں واسطے سانبھو۔ 2 مہینے تہاڈے ادھر لگ گئے، تہاڈے کول گڈی آ جانی۔ یا اللہ۔ اس کر کے گڈی جیہڑی سانبھنی چاہیدی اے، پیسے پوسے، باقی میں تینوں دے دیاں گا، توں گھبرا نہ۔ بالکل۔ ٹینشن نہ لے، ٹھیک اے نا؟ ہور سنا۔ Don't touch me, Suki. Don't touch me. Welcome to Mowgli. آپ کی مطلوبہ عورت میرے کہنے میں نہیں ہے۔ اور مزید معلومات کے لیے میرے بھائی سے رابطہ کیجیے۔ سسٹم اس عورت کی شناخت نہیں کر رہا۔ سسٹم کو جاننے کے لیے سائیڈ پہ جا کر ایک ملائیں۔ ماراں تیرے کتھوں۔ ہاں جی۔ ایتھے قاتل کھلوتے نیں، آ توں کدی قتل کیتا ای؟ اوہ قتل کیتا ای میں۔ اچھا جی۔ اوہ بڑے جیل چ بڑے شغل ہوندے، جگتاں ہوندیاں جیل چ۔ کی ہوندا جیل چ؟ میں قتل کر کے گیا جیل چ۔ ہاں جی۔ تے ایہہ نال دا مینوں قیدی کہندا، "کاہدے چ آیا؟" میں کہیا، "302 چ۔" کہندا، "میں 120 چ آیا، رکشے والا مینوں ایتھے لاہ کے گیا۔" بس تسی قتل کرو تسی۔ ماراں اک تیری دھون چ بندوق رکھ کے، تینوں لگے پتہ۔ پاگل دی پتر، چوتھی واردات توں مینوں پھڑوان لگی سیں۔ کی لوڑ اے اوہنوں سارا حساب کتاب پچھن لگ پئی اے؟ باس جی، تسی اک چڑی نہیں مار سکدے تے بندہ کیویں پھڑوا دوو گے؟ ایہی تے تینوں دسنا پاگل دی پترے، سانوں کی لوڑ اے قتل کرن دی؟ جخم پھڑنی اے، نکلن والی گل کرنی اے، اپنی دنیا وچ ساں۔